أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا کیوں کہیں دے حسن تے مرنا ہے کیوں کہیں دے حسن تے مرنا ہے تے محبوب تو سونا کون ہے کیوں کہیں دے حسن تے مردائیں محبوب تو سونا کونے ہن کون جو تیرا دل مولیں دن سائیں تو من مونا کون تے جندی ایک انگلی دے اشارے تے بنے چن کھڑونا کونے مرے اس تے طاہر جس ورگا دو جگ وچ ہونا کونے تو اڈے تے میں سورہ یاسین نہ پڑھا بھی سارے ہیں تے میرا دل کر دے کی خیال ہے اچھا ویسے ایک رواج بن گیا وابیاں نہ دھکے نال بلانا پیندا بولو بھئی بولو کوئی ہاں نہ کرو بھی اسی آئے ہیں میرے کول تکلیف اتنی مینوں ہے کہ میں بہ نہیں سکدا اتنا لمبا سفر کیتا ہے آئے ہیں آ گئے ہیں تے ہن ایویں تے نہ کرو سنن دا شوق ہے بول دے نہیں جے یار اللہ جڑا نبی دی ذات تے صحابہ دی عظمت تے نہ بولے انہوں گونگا کر دے کہو آمین جنہیں نبی دی شان سن کے نہیں بولنا اور پھکڑ تولنے سے نہیں بولنا یہ ساڑھے بھابیاں نے بیماری ہے جنہ مردی زور رہا لو پھر آدھے میں تقریر کرنے چلا گیا وہ بندے کا چیچیاں ہی بٹی جانا تو میں کہا 30 منٹ میں کٹ لے رہے تھے 15 منٹ میں اور کٹنے نے بس تو بٹی رکھو کہ چیچیاں میرے عزیز پائیو یہ بابرکت محفل ہے اور ویکھو نا بندے اتھے بیٹھے سی آج بھی ساتھی پیچھا بیٹھے نے یار جی بیمار نہیں تندرست تھا ڈیرے جو پری لگی ہوئے کو لات نہیں رکھن دینا تے نبی دی محفل چسی آکڑ کے بینے ہیں جڑے نبی نے عاجزی دا درس دیتا ہے ان دی محفل ان دی عظمت سنن واسطے ساڑی تون چ بھی شریعہ ساڑیاں لتاں چ بھی شریعہ ایک تھان تے سید صفدین شاہ نقوی صاحب بیان فرما رہا ہے انہیں اگے بندہ لمیاں لتاں کر کے انہوں نے بیٹھا شاہ جی آندے کہ تو پرانا بھابی تے نہیں یہ حالات بن گئے نا سجد چک کے اللہ اکبر کو ذرا اللہ اکبر دو میں ہاتھ چک کے اللہ اکبر نبی دی عظمت منن والے اٹھ کے ذرا نعرہ تکبیر عظمت مصطفیٰ بلندی مصطفیٰ عظمت صحابہ چھت چھت بے جو ماشاءاللہ منٹ مارو منٹ ان کو تھوڑا جے ہلے جلے نے خیر نہ سو ڈالے تھوڑا یہ نو ہاتھ رکھو بھائی ہر مولوی دا وکھرا رنگ ہے تو میں تے تینوں کھپانا ہے بڑا محبت پیار نال کرنا چاہنا لوگ جان دے تسی پیچھے ہٹ جاؤ یار بڑے اگے ہٹ جاؤ منٹ مارو اٹھ جاؤ چلو شاباش نکے نکے پرا ہو جاؤ چلو اٹھو یار چار اگے جنے آؤ میرے اگے بہت انہاں کو مینوں تقریر کرن دے نہیں اتھے چلو وڈے چھٹے پیچھے ہو جائے میں جتھے تقریر کرن جانا اس علاقے دی نرسری میرے حصے چ آندی ہے نہ وہ تقریر کرن دے نہ کسی نے سنن دے بس جزاک اللہ محبت پیار نہ لوک جان دے
ویخ کے صورت تیری او چن تارے لوک جاندے ویخ کے صورت تیری چن تارے لوک جاندے حضرت حسان دا خیال وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ لوک جاندے ویخ کے صورت تیری چن تارے لوک جاندے محبت دل لگا کے گل بڑی پیاری ہے میں کہنا چاہنا وقالو بلا سونے دلئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائیں نہ کم دائیں نہ کار دائیں ایویں ٹکرا مار دائیں آجا نبی دے ول تو آجا نبی دے ول تو من لے میری اے گل تو میں صدقے خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں جملہ پورا کوئی جڑا اللہ نے جنہوں طاقت ہمت دی دوے حق لہرا کے نکا وڈا آیانا سیانا تڑپ کے سبحان اللہ بولے گا نبی دیا دیوانیا پتہ لگے لوگانوں کے نبی دے دیوانے آئینے میں کہہ رہے آنا قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتاں دا حساب کوئی نہیں قرآن ورگی کتاب کوئی نہیں بندہ لبو کیڑا جبی چپ کر کے بیٹھے قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتاں دا حساب کوئی نہیں ناز سارا جہان سونے پر عربی چند دا جواب کوئی نہیں لوک جاندے ویخ کے صورت تیری چن تارے لوک جاندے اے سارے دا سارا جہان تیرے نام یتوں قربان اے سارے دا سارا جہان تیرے نام یتوں قربان کیوں رنگ جتنے پیار دیکھن سارے تیرے یتے موک جاندے پچھلے تسی بھی کیا چھڑو اچھی بولو اللہ دونوں مدینے لے جائے اس مہینے لے جائے جڑا نام بولے 2099 لے جائے اچھی بولو محبت دی گل کرنا چاہنا دل لگا کے سن دے جانا اسا چمن پھل ویکھے نے اسا چمن پھل ویکھے نے مہوش دے ہسی گل ویکھے نے اسا تارا ویکھ لیا سورج دا لشکارا ویکھ لیا ہند سندھ پنجاب بھی ڈٹھائے اسا سورج چاند بھی ڈٹھائے گل کیتے باج نہ رہنیا کھا قسم خدا دی کہنیا یعقوب دا جانی سنے آئے اسا یوسف کی نانی سنے آئے یعقوب دا جانی سنے آئے اسا یوسف کی نانی سنے آئے سب نظمہ ناتا پڑھ بیٹھے اسا حسن دی پوڑی چڑھ بیٹھے سب نظمہ ناتا پڑھ بیٹھے اسا حسن دی پوڑی چڑھ بیٹھے کتے دل اے سکدا ٹک بھی نہیں سرکار جے آتا ایک بھی نہیں ماشاءاللہ اللہ محبت پیار دی گل آئی ادھر مسلمان دل لگا کے گل سن دے جا رہا ہے جس دی صفت قرآن کرے جی نوے جملے ماشاءاللہ اللہ دل لگا کے محبت دی گل لے محبت نل کہنا چاہنا ہوا میرے تو بعد حضرت محمدی صاحب انشاءاللہ روح راضی کر دیں گے ایمان نال دل لگاؤ جس دی صفت قرآن کرے
بالکل نوے جملے جس دیا صفت قرآن کرے ارشد رب رحمان کرے جس دیا صفت قرآن کرے ارشد رب رحمان کرے میں کیوں نہیں اس دیا میں کیوں نہیں اس دیا میں کیوں نہیں اس دیا بتا کرا میں تو رج رج سونے دیا ناتا پڑا میں کیوں نہیں اس دیا بتا کرا میں تو رج رج سونے دیا ناتا پڑا میں تو رج رج سونے دیا ناتا پڑا جس دیا صفت قرآن کرے ارشد رب رحمان کرے کسے پوچھیا عید دے چند کولو کسے تنوید کرائی آئی اس آنکھیں میری زندگی دی ایک رات اے ہو جئی آئی کدے ملک عرب دی دھرتی تے کسے سونے انگل بھوائی آئی اسی انگل دراز اشارے تے میں ٹوٹ کے عید منائی آئی جس بھی صفت قرآن کرے ارشد رب رحمان کرے میں کیوں نہیں اس دیا ناتا پڑا میں کیوں نہیں اس دیا بتا کرا میں تو رج رج سونے دیا ناتا پڑا میں تو رج رج سونے دیا ناتا پڑا اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم آئی ادھر مسلمانہ محبت دی گل کرنا چاہنا اللہ فرما دینے محمد رسول اللہ اندے تمہرار محمد اللہ دے رسول اللہ نے میرے پیغمبر نو کتنا آلہ بنائی آئی ادھر مسلمانہ محبت دی گل کرنا چاہنا میرے آقا تشریف فرمانے میرے پیغمبر دی خدمت دے اندر ایک نکا جے بچہ آکے میرے آقا دی انگل سمدائی انہوں میرے مٹھے مدنی دیا باتاں بڑیاں پیاریاں لگیاں نے اے بچہ یہودی ہے جنہیں دا باپ بھی یہودی فیملی نل تعلق رکھن والا جب میرے آقا دی خدمت دے اندر آ رہا کچھ دل لنگے تھے انہیں آنا چھڑ دیتا رہا میرے آقا فرما دینے او میرے یاروں او جڑا بچہ نکا جا آگا سی کیوں نہیں آ رہا میرے مٹھے مدنی دے یار فرمان لگے سونیا او بچہ بیمار ہے کئی دن لگ گئے او گھری نہیں آ سکتا میرے تاجدار مدینہ نے فرمایا امام کائنات نے فرمایا انج کریے آؤ چلو آپا ہوندہ پتہ کر کے آنے آئے میرے مٹھے مدنی اپنے یارہ دنالے 51 والے اونا دے گھر دے اندر چلے گئے نا جا کے دروازے تے دستک پکتی ہے اندہ بڑھا بابا یہودی دروازے تے آیا میرے آقا فرما دینے او بابا کی گلیں اندہ تے رنگ بھگ ہو گئے پتہ نہیں مسلمانہ دن نبی میرے گھری کی کرنا آئے میرے آقا کہندے نے تیرا بچہ بیمار ہے میں پتہ کرنا آیا ہوا اس ساڑھا یار ہے ساڑھی مجلس دے اندر آنا ہے انہیں اجازت دیتی تھی میرے آقا تشریف لے گئے مسلمانہ اے بچہ جناب والا بستر مرد کے لیٹیا پہ آئے میرے آقا اندھی کول بیٹھے دنال گلہ کر رہے ہیں اللہ اللہ اندھا بابا بڑا تیز دماغ بندہ ہے انہیں جناب والا انج تورات پکڑی جڑی موسیٰ پیغمبر تے نازل ہوئی رانا تورات دی تلاوت کرن لگ پیا اللہ اللہ میرے مٹھے مدنی نے ویک کے فرمایا او بابا جڑی کتاب پڑھ پہ آئے اندے اندر رب نے کیتے میری گلہ بھی کیتیاں نے کہ کوئی نہیں کیتیاں اے یہودی سی اے جناب والا حسد دے اندر آیا تے کہن لگیا کہندے محمد دے اندر تا تیریاں گلہ کوئی نہیں کیتیاں رب نے اندہ بچہ جڑائے انہیں ہمت کیتی تے یکیاں چکیاں تے کہن لگیا کہندے سونے اندے اندر جنیاں گلہ رب نے تیریاں کیتیاں نے کسے دیاں کیتیاں ہی کوئی نہیں
جنیاں گلہ رب نے تیریاں کیتیاں نے کسی دیاں بھی نہ کیتیاں اللہ اللہ تے میرے مٹھے مدنی دی جناب والا تڑپی ہوئی اے بچہ کلمہ پڑھے تے جناب رب کی جنت دا ٹکٹ لے جائے میرے آقا فرماندے نے جے تو میری رسالت دی گواہی دے دیتی ہے تے پھر غلط رہ گئی اللہ دی توحید تے ربوبیت دی گواہی دے دے جلدی دے نال کلمہ پڑھ لے کی پتہ زندگی دا اے بچے نے نظرہ اٹھا کے تے اپنے ابو دے چہرے تے جمائیاں جڑا گندا بابا یہودی تے دوسری نظر میرے محمد دے مکھڑے تے جمائیے صلی اللہ علیہ وسلم میرے آقا کہندے نے کلمہ پڑھ ایدر باپے ایدر چوتھا طبقہ دا امام اللہ اللہ بچہ پریشان ہویا یہودی نو گل سمجھ آگے کہنے لگیا کہندہ اتی اب القاسم جنہیں تیمو محمد کہندہ پترہ تو ہمیں کر لینا اللہ اللہ مسلمانہ توجہ فرمانا انہی گل کرم دی دیر سی تو محمد رسول اللہ دا کہنا من لے میرے مٹھے مدنی نے کلمہ پڑھایا آقا اس بچے نو کلمہ پڑھا رہے ہیں اشہدو واللہ الہ الا اللہ واشہدو ان محمد رسول اللہ میں گواہی دینا کہ اللہ تو علاوہ داتا نہیں تے محمد تو علاوہ کوئی دوجہ رہنمات نبی نہیں مسلمانہ بڑا دل لگا کہ محبت دی گل کرنا چاہنا ہے جدو اینیاں گلہ ہویا نے اللہ اللہ ادرو انہیں آخری سال آنا تے بچہ دنیا تو رخصت ہو گیا ہے میرے نبی دیا اکھیاں چھو مبارک آنسو موتی بن کے گرے میرے آقا نے اج چہرہ سنانا بلکی تھا میرے آقا فرمان لگے الحمدللہ اللہ تیرا شکر ہے اے بچہ جناب انہیں کوئی نیکی نہیں کیتی ہے صرف پکے دلوں جاندی واری انہیں رب دی توحید دا نعرہ مارے ہیں تے میری رسالت دی گواہی دیتی ہے جاندہ ہویا جنت دا ٹکٹ لے گیا ہے رتبہ بشر دا تو چند کر دیتا ہے رتبہ بشر دا تو چند کر دیتا ہے بشر نور دیوی پہ بند کر دیتا ہے رتبہ تیرا اتنا بلند کر دیتا ہے تڑپ کے ہر زبان بولے رتبہ تیرا اتنا بلند کر دیتا ہے ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے پواقع خدا تینو تاج نبوت دا دروازہ بند کر دیتا ہے بولو یار دوجہ پاسے داد بھی تکڑی تو امداد بھی تکڑی انہیں امداد کی کرنی تو داد تو بھی اولے نہیں اچھی بولو اب بولو سارے تڑپ کے سبحان اللہ 20 منٹ ہو گئے نے تو منٹ میرے رہ گئے 10 تو ہن میں گل مکا دینی میرے آقا نے انہوں کلمہ پڑھایا تے بچہ مسلمان ہو گئے جاندے ہو یا کوئی نیکی نہیں صرف کلمہ پڑھے تے ایمان لے آیا آئی ادھر مسلمانہ محبت دی گل میں کرنا چاہنا حضرت قاری جان محمد عزیز صاحب حفظ اللہ میرے پیارے بھائی محبت کے پیار والے میرے ویر دل لگا کے دل سن دے جانا محمد رسول اللہ اللہ نے میرے آقا نو کتنا آلہ بنایا ہے کتنی عظمت عطا فرمائی محبت دی گل میں کرنا چاہنا کہ رب تیرا نبی نال پیار ویکھے آئے سب نالو سونا تیرا یار ویکھے آئے سب نالو سونا تیرا یار ویکھے آئے کیویں کرا ذکر یوتے حسن و جمال دا کوئی بھی نسانی بی بی آمینہ دلال دا فلکاں دا جنتا بیدار ویکھے آئے ربا تیرا نبی نال پیار ویکھے آئے آئی ادھر دل لگانا سنگ دل کولے آتے سنگ دل کولے آتے دل غار پیندے گن دلوں مجبور ہو کہ جنوار بیندے گن اگے اتے جلدہ بلال ویکھے آئے رب تیرا نبی نال پیار ویکھے آئے اللہ
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرماندے نے والذین معه میرے پیغمبر دے یار نبی دے نال نال اندے تو مراد جتھے میرے پیغمبر نال میرے پیغمبر دا ابو بکر اگر میرے نبی مکے دے اندر تے ابو بکر میرے نبی دے نال اگر میرے نبی مدینے دے اندر ابو بکر میرے نبی دے نال اگر میرے نبی قادسیہ یرموک اندر ابو بکر میرے پیغمبر دے نال اگر میرے نبی میدان تبلیغ دے اندر ابو بکر میرے پیغمبر دی اوتھے وی نال اگر میرے پیغمبر احد اندر ابو بکر اوتھے وی نال رضی اللہ تعالی اگر میرے نبی احد اندر ابو بکر اوتھے وی نال اگر میرے پیغمبر خندق اندر ابو بکر اوتھے وی نال میرے پیغمبر دی سیرت دا گواہ ابو بکر میرے پیغمبر دی صورت دا گواہ ابو بکر میرے پیغمبر دی کردار دا گواہ ابو بکر میرے پیغمبر دی حرکت تے برکت دا گواہ ابو بکر میرے پیغمبر دے اٹھم تے بیان دا گواہ ابو بکر میرے پیغمبر دی حذاقت نزاکت دا گواہ ابو بکر میرے پیغمبر دی لطافت دا گواہ ابو بکر میرے پیغمبر دی امامت دا گواہ ابو بکر میرے پیغمبر دی خطابت دا گواہ ابو بکر میرے پیغمبر اتنے احسن تے اجمل تے اشرف تے اکمل تے کامل تے یتیب مکمل بن کے آئے میرے پیغمبر کو اللہ نے اتنی شانہ دلال نوازیا میرے نبی بھی عظمت والے میرے پیغمبر دے یار بھی شانہ والے آئی رام مسلمانہ دل لگا کے گل سننے آنا میرے پیغمبر نے چندے دہلال فرمایا آقا کہندے نے چندہ لے آنا حضرت عمر جھٹ کے کھلوتے کہندے نے ابو بکر ہر باری اگے ودھ جائے پر ایک دفعہ میں ابو بکر نو ودھ نہیں دینا اس دفعہ نمبر پہلا میں ہی لینا ہے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دے یار مان لے کے آیا جدو میرے نبی دی قدمہ دے اندر رکھیا میرے نبی کہندے نہیں عمر کی لے آیا ہے سونے آقا لے آیا بات اللہ چھڑ آیا ابو بکر تو کی لے کے آیا ہے سونے میں تے آگے کوئی کندہ دویت ہمارے نے کتے سوئی نہ روی ہوئی یار دے قدمہ تو قربان ہو جائے کسی چوٹ دیتی کسی تریج دیتی کسی عد دیتا دین دے بارے کسی ہر شے ہر دی چاہتے تے دیتی قدمہ دے وچ دھارے انجے نہیں دھن گیا پہلا نمبر آسو وقت بھی دل وچ ڈارے پتا ہاتھ مرندہ حقت داتے کتے سوئی نارے بنجے دارے اللہ اکبر کبیرہ اے میرے پیغمبر دیو پاک جواتے مسلمان حضرت لگا کے دل سمجھے آنا اللہ فرمان دینے والذین معاہت مراد ابو بکر الشتاء والکفار اندھ تو مراد حضرت عمر میرے نبی دی عمر رنگا کوئی سخت کوئی نہیں جیڑے رستے تے میرا عمر ہے شیطان را چھڑ جاندہ ہے اللہ فرمان دینے روحما بینہ کو نبی دی عثمان رنگا نرم کوئی نہیں اللہ تراہم رکان سجدی یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ میرے پیغمبر دے علی تہجد گزار علی کون علی اسنو حسین دا بابا علی کون علی فاطمہ دا شوہر علی کون علی جنت دا جوان علی میرے پیغمبر ببیر علی اللہ میرے تیرے دل دی بہار علی ساڑھی اکھیاں دی تھار علی ساڑھے دل دا قرار علی ساڑھا پیار علی مولا علی المرتضی شیر بابا رضی اللہ تعالی عنہ آئیے در مسلمان توجہ رکھنا میرے پیغمبر دا پیارا علی ایک دن حضرت علی پاک در دے اندر نے دروازے تے دستک ہوئی نا توجہ رکھنا ایک کہندہ میں فقیرہ اللہ دلاتے کچھ میں نو دے دے ہونا حضرت علی کہندے نے بیٹا حسن جی بابا جان کی گلے جلدی کرو نا گھر دے اندر چلے جاؤ جا کے اپنی امی فاطمہ نو کہہ دے کہ گھر دے اندر 6 درم پہنے لے آؤنا 6 درم لے آکے تے فقیر نو دے دیتے نے مسلمان حضرت امام حسن کہنے لگے بابا جی اس تو بات گھر دے اندر دوبارہ کوئی چیز بھی کوئی نہیں اللہ اللہ جد نال شام دا کھانا تیار کریے حضرت علی مننا لیا آج لوگ علی دا نعرہ دلا دینے علی علی سارا جگ کر دائے پر جو علی کر دائے وہ کوئی کر دائے حضرت علی کہن دینے پتر سنج گھر کچھ بھی نہیں تک تیری گل تو اللہ دا قرآن نہیں سنیا اللہ کے فرمان دینے
یتوکل علی اللہ، اللہ تے توکل رکھ، فہو حسبہ، اللہ بے حساب رزق دے دیندائی۔ اللہ حضرت علی نے توکل رب تے کیتا تے منڈی اندر چلے گئے۔ منڈی دے اندر ایک یہودی بندہ ہے جو اٹھ ویچن آیا، اٹھ ویچن۔ حضرت علی پاک فرماندے نے ہاں بھئی دینا ہی، ایک کہندے جی بالکل دینا ہی۔ حضرت علی کہندے نے کنے دا؟ 140 درہم دا۔ حضرت علی کہندے نے پیسے کوئی نہیں، اٹھ دے دے، پیسے تینوں میں پھر جا کے دے دیاں گا۔ اللہ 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 تائیں دی محبت قبول کرے، بڑی جزاک اللہ محبت تے پیار دی گل۔ حضرت علی پاک فرماندے نے پیسے تا کول کوئی نہیں، لیکن 4-5 دن تیرے پیسے تیرے گھری آ جاؤں گے، مسلمانہ دل لگا دے جانا۔ یہ بندہ کہندہ کوئی گل نہیں ٹھیک ہے، لیکن یہودی ہے تے ادھر سودا لین والا میرا علی ہے، اے یہودیوں کے مسلمان تے اعتماد کر کے علی تھے۔ آج دا مسلمان تو توڑ دا پھر دائے، مسلمانہ توجہ رکھنا، امام دی فکر کر۔ حضرت علی پاک اٹھ پکڑے ہیں، جو منڈی دے اندر چلے جانے نے، وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، رب تے دو سٹیاں جنانے والا اٹھ لے تے منڈی چاہے۔ ایک بندہ وچ آیا ہویا ہے، ایک کہن لگے ہاں بھی تو اٹھ لینا ہے، ایک کہندا جی بالکل لینا ہے۔ حضرت علی پاک کہندے نہیں لیکن میں تینوں ادارہ نہیں دینا، میں تینوں نقدی دینا ہے۔ اللہ اکبر کبیرہ کنے دا دینا ہے۔ حضرت مولا علی پاک دے نال صحبت ہویا، ایک کہن لگیا حضرت علی کہندے بولی میں آپ کہندے نے 200 درہم لواں گا تے دیواں گا، ایک کہندہ میں نو سودا منظور ہے۔ حضرت علی پاک نے 200 درہم دا اٹھ دے دیتا، پیسے نگت لے 140 درہم پکڑیا تے ہوندے دروازے تے چلے گئے، جا کے اس بندے نو جناب والا کیا لے بیلیا تیرا 140 تو رکھ لے، 60 درہم لے تے گھری آ گئے۔ آکے کہندے نے پتر اسنے جی بابا جان کی گلی، فرمایا میرا بیٹا انج کرنا اپنی امی فاطمہ نو آج جے دے دے، آج آج دے دے۔ بابا جی نے زیادہ فرمایا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، اللہ دے رستے چھ دیتے نے رب 10 کر کے واپس دے چھڑے۔ ماشاءاللہ حضرت محمدی صاحب تشریف لے آئے۔ پچھوانا لے دا مطلب بھلا کی ہوں ہے؟ میں آ گیا تے تو جا، توجہ ہے ماشاءاللہ۔ محبت پیار دی گل در دل لگا کے سن دیا۔ میرے علی پاک 60 درہم پتر بابا جی نے فرمایا پتر رب تے توکل کیتا ہے، رب تے ڈوریاں 60 ویکھ کریے سیدھے کیویں ہوندے معاملے، تو کھاندا بھی ہونا ہے، پاندا بھی ہونا ہے، ہنڈادا بھی ہونا ہے تے گلے بھی ہوندے ہی کرنا۔ یہ دنیا تے بندہ میرے نال صحیح نہیں اکتے تے دنیا رب تے راضی نہیں، جنہیں سب کچھ دیتا ہے اندے نہ شکر۔ اللہ اللہ محبت دی گل کرنا چاہنا آئیدنا مسلمان حضرت علی پاک دی گل کہنا چاہنا وہی علی ہے تیرے قرار سونا شیر تے جرار جمدنی دیار نال پیار کارے لے۔ جڑے میں جملے پڑھ رہے ہیں نا اسٹیج تے تسی ویکھ رہے ہو میرے پیارے بھائی برادر اکبر حضرت قبلہ جناب قاری اجاز الرحمان صاحب محمدی نے شعر لکھے اللہ اللہ محبت دی گل میں کہنا چاہنا ہوں ان موجودگی سے میں آج ہی پڑھن لگیا۔ باقی ساڈے ایک تے رواج بڑا عجیب چل پیا، شعر لکھدا کوئی ہے تے پڑھدا کوئی ہے تے اینڈ تے جن لکھیا ہوندا ہے مقتے اندر نا شاعر دا ہوندا ہے اوتھے مولوی آدھا دھڑ دیندے نے یہ میں لکھے جو اور کوئی لاندہ لکھن لگا ہے یہ آدھا لوچ تلک وچ بہ جاتا تے جن نے محنت کیتی ہوندے حق ہوندا نہ ہی کوئی نہیں۔ اللہ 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 بڑی پیاری گل نے لہذا اسی تے دعا گوائیں اللہ میری شیخ دی زندگی چ برکت فرمائے پیار دی گل نے وہی علی ہے تیرے قرار علی نو منن والے تمہیں چاٹی سبحان اللہ علی ہے تیرے قرار سونا یہ سونا لیا جیدہ رو انشاءاللہ علی ہے تیرے قرار سونا شیر تے جرار آجا اوہ آجا مدنی دیار نال پیار کرے لے آجا مدنی دیار نال پیار کر لے آجا مدنی دیار نال پیار کر لے کائنات چے
بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے جندہ لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان شیر کنا لکھے نے پڑھدا کون پیا ویلا کون لیندا پیا تے میں اوندا نام ہی نہیں لے سکدا ہیں میرے بھرا نے ایڈی محنت کی تھی تسی ذوق نال اٹھ پئے ہو بیدار ہو گئے ہو کئی اجے بھی ایں ڈگے ہوئے نے جویں جناب بلیلر ککڑی سر سٹ کے بیندی ہے کھڈے وچ اچھی بولو سبحان اللہ محبت دی گل میں کرنا چاہتا ہوں اوہ علی ہے تیرے کرار علی ہے تیرے کرار علی ہے تیرے کرار علی ہے تیرے مسالو ایمان تازہ کرو علی ہے تیرے کرار سونا اوہ شیر تے جرہ راجہ اوہ آجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خاص علی یار غم خاص علی یار غم خاص نالی ساتھی من تھا راجہ اویا جنت نیدے یار نال پیار کر لے مدنی دے یار نال پیار کر لے اوہ زغرت خامد تی اوہ بابا یو حسین دا نبی دا داماد سونا سید کونین دا نبی دا داماد سونا اوہ سید کونین دا جھیڑا یلی دا غیار جھیڑا یلی دا غیار جھیڑا علی دا غیار حد چک دسنا کیڑا علی دا غیار کیڑا علی دا غیار جنو یلی نال پیار جھیڑا یلی دا غیار بیڑا کونا یوں دا پارے آجا اوہ آجا بیڑا تمہیں اپنا پار کر لے علی ہے در کرار سونا اوہ شیر تے جرہ راجا اوہ آجا مدنی دے یار نال پیار کر لے ہجرت راتی بستر اوہ نبی تے سی پہ گیا موسیٰ تے غرون وانگو آقا سی جے گیا موسیٰ تے غرون وانگو اوہ آقا سی جے گیا موسیٰ تے غرون وانگو آقا سی جے گیا کیتا نبی نال پیار جلدی چاند دی دیوار کیتا نبی نال پیار جلدی چاند دی دیوار آجا اوہ آجا تمہیں جلدے ہوتے تو نثار کر لے علی ہے تیرے کردار سونا شیر تے جرہ راجہ اوہ آجا مدنی دے یار نال پیار کر لے مسلمان دل لگا دے جانا گل اکھری کرتے گل مکھاوا میرے نبی دیا یارہ دی محنت دا نتیجہ اللہ اکبر کبیرہ اے دین میرے تیرے تک آیا صحابہ دیا محنت دا نتیجہ ہے اللہ اللہ اوتا ہر میدان دی اندر استقامت دے پہاڑ بن گئے نا میرے پیغمبر مو جناب والا طائف دیا وادیاں دے اندر پتھر مارے گئے میرے آقا نو مجنو تے معاذ اللہ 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 میرے نبی نو گالیاں کڑیاں گئیاں میرے نبی نے 3 سال شیبے ابھی تالتیاں تے ادھا کٹیاں نا اللہ اللہ میرے نبی دی کنڈ تے اٹھنی گندی اٹھنی رکھی لیکن سارے دکھے کپاسے لیکن سم استقامو دا درس دیتا ہے صبر دا درس دیتا ہے میرے نبی دے یار غار کنا دکھایا نا پھر بھی سم استقامو میرے پیغمبر دے عمر نو مسلح رسول تے شہید کر دیتا گیا پھر بھی سم استقامو حضرت عثمان دا 40 دن پانی بند رہا پھر بھی سم استقامو حضرت علی پاک مسجد دے اندر شہید کر دیتا گیا پھر بھی سم استقامو استقامت دے پہاڑ صحابہ حضرت امام حسن رضی اللہ عنہ کوفیہ نے زہر دیتا پھر بھی سم استقامو حضرت
امام حسین رضی اللہ عنہ 72 شہدائے کرب و بلا بڑی بے دردی دل شہید کر دیتا پھر بھی سنت استقامو میرے نبی دے 70 قرآن دے کاری میرے معونہ دے علاقے دے اندر کھول بخاری اللہ اللہ بے دردی دنال عامر بن طفیل دے علاقے دے اندر شہید کیتا گیا پھر بھی سنت استقامو حضرت زنیرہ دیاں اکھاں چاک دیاں گرم سلائیاں بجالنے چلائیاں پھر بھی سنت استقامو حضرت سمیہ نو اٹھن البن کے دھو ٹکڑے کر دیتا گیا پھر بھی سنت استقامو حضرت یاسر سے آل یاسر کنہ دکھ دیتا گیا عرب کی گرم ریت زمین تے گسیٹیا گیا پھر بھی سنت استقامو حضرت خبیب مکہ دے اندر سولی چڑھا دیتا گیا پھر بھی سنت استقامو حضرت عمار ان جناب والا گرم پتھر تے لٹایا گیا پھر بھی سنت استقامو نبی دیار استقامت دے پہاڑ میرے پیغمبر علیہ السلام حضرت سلمان فارسی جناب والا ان جرٹھاں دا خاندانے کئی تھامت وکدے وکاندے میرے پیغمبر دی خدمت اندر آئے لیکن پھر بھی سنت استقامو اگر تو دمدار ویکے میرے پیغمبر دیار استقامت نال کھڑے نے خندق دے اندر میرے نبی دیار استقامت نال کھڑے ہوئے نے میرے نبی دیار نماز دی حالت اندر تیر وجان پھر بھی سنت استقامو میرے پیغمبر دی جناب باما میرے نبی دیار آج بھی روزے اندر نبی دینان ایتھے بس نہیں ہے اگر میرے پیغمبر دے بلال گرم کھولیاں تے لٹایا گیا پھر بھی سنت استقامو اے جملے جناب والا محبت کے پیار حضرت محمدی صاحب کے ترتیب کی توئیں ملک و ملک مجھے میں کہنا چاہنا ایتھے گل چھڑ گیا حبشو آئی شان تک لے پھر کو سبحان اللہ یہ بھی محمدی صاحب لکھتے کہ ماشاءاللہ پوری دنیا تے گونجے نے اللہ نے شہرت دیا بلندیاں تے پہنچایا حضرت بلال حبشی دی شان اللہ اللہ ویکھونا کالا رنگ تے حبش تے رہن والا میں گل کرنا میرے نبی رنگا چٹا رنگ کسے دا بولو جنہوں شکتے ہو تا چپ جنہوں پاکتے ہو تا بولے نبی رنگا چٹا رنگ کسے دا تے بلال رنگا کالا ربا یہ کی کیتا ہے آئے میں نے انج لگتا سبحان اللہ کہہ رہے ہیں تینوں کی پتا بلال میرے نبی دی مجلس وچ ایویں پھبے گا جویں گورے مکھڑے تے کالا تل پھبدا محبت دی گل کالا رنگ تے حبش تے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ تے بلال نو کین کافر پتھر مار دے تلیاں چ کل لا کے تے کلمہ نہیں چھڑنا اے بلال کے تسی ویکھ لو اپنا دل لا کے رب رنگ بلال دا فنڈ چھڑی آئے ہر سونے مکھڑے تے دل لا کے حبشو آئی شان تک لے سارے بولو سجت لے را کے دو میں ہاتھ لے را کے سبحان اللہ طرف کے پھر بولو نہیں تو میں چھٹی کر دے گا محمدی صاحب نہیں آمن کے جنی دیر تک سب نہ بولو طرف کے محبت دی گل کرنا چاہنا حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھتے جنتی دی اندر ٹرتا کون غور پیا ٹرتا او زمین یتے جنتا دے وچ شور پیا ٹرتا او زمین یتے جنتا دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئی حبشہ دائک لال تک آئی جسم سونا بلال تک آئی آقا پوچھتی جنت دی اندر چلتا کون ہے غور پیا ٹرتا او
زمین یوتے جنت دے وچ شور پیا حشر دے آنے عرش تھلے نوری ممبر لگے حسن اذان تے بنے والے سارے ممبراتے پھپے حسن بلال حسن وچ وچالے باقی سجے کھاپے حسن آقا پوچھ دے جنت دے اندر چل تکونے غور پیا تور دائیں او زمین یوتے جنت دے وچ شور پیا بد نسل بندش محمد صاحب میں شیر پڑھ کے چلے اگلے سال تک یہ یاد کر اے نہ کہنا میرے یار نو کے ساتھ جا بد نسل بندش ویو کوئی نہیں ہوندا یہ گل سمجھ آئے نا عظمت صحابہ دا نعرہ چاہی دے بد نسل بندش ویو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا بد نسل بندش ویو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا صحابہ دا منکر تے فارم دی مرغی دوہاں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا صحابہ نل جے بندے دا رجوع چنگا کوئی نہیں اصل چو بندے دا لو چنگا کوئی نہیں جو نام صحابہ تو بوتھا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں